پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت سن اپنے غیر قانونی زیر قبضہ جموں کشمیر کو ایک قتل گاہ وچ تبدیل کر کے دا ہے۔ بھارتی صفاق فوجیاں سن حال ہی سری نگر وچ ایک جعلی مقابلے وچ 4 کشمیریوں کو بے دردی دے نال شہید کیتا۔ بھارتی فوجیاں سن حیدرپورہ وچ نام نہاد تلاشی اور محاصرے دی کارروائی دے دوران سیمنٹ تے تاجر الطاف احمد بٹ، ڈینٹل سرجن مدثر گل، پراپرٹی ڈیلر اور ایک چاہ دے سٹال دے مالک کو شہید کر کے دا ہے۔ ان شہادتاں تھی بعد سری نگر دے مختلف علاقیاں وچ زبردست بھارت مخالف مظاہرے پھٹ پے۔ مظاہرین سن ٹارگٹ کیلن دے شہداء دی میتاں انہاں دے ورثاء دے حوالے کرنے دا مطالبہ کیتا ہے۔ انہاں دا آخنا سا کہ فوجی ایک ظالمانہ پالیسی دے تحت معصوم کشمیریوں کو قتل کر رہے ہیں، جڑا کہ حال ہی وچ بھارتی وزیر داخلہ امیت شاہ سن مقبوضہ علاقے دے دورے دے دوران وضع کیتی ہے۔ حیدرپورہ وچ معصوم کشمیریوں دا وحشیانہ قتل بھارتی فوجیاں دی قاتلانہ اور شفاق ذہنیت دی عکاسی ہے۔ کل جماعتی حریت کانفرنس میر وائز عمر فاروق دی زیر قیادت حریت فورم اور دوئی حریت تنظیمہ اور رہنماواں سن بے گناہ کشمیریوں کو جعلی مقابلہ میں شہید کرنے دے اتے سخت خفگی دا اظہار کردے ہوئے آخیا کہ کشمیریوں دی جبری گرفتاریاں تھی کہن کے انہاں دے اتے کالے قوانین دے تحت مقدمے دے اندراج شہریوں کو انسانی ڈھال دے طور دے اتے استعمال کرنے اور جعلی جھڑپاں وچ شہید کرنے تھی واضح ہو جاندا ہے کہ مقبوضہ کشمیر دی صورتحال بد تیں بدتر ہوندی جا رہی ہے۔ مقبوضہ کشمیر وچ جعلی مقابلہ وچ معصوم کشمیریوں کو قتل کرنا پچھلے 30 سالاں تھی بھارتی فوجیاں دا مشغلہ بن چکیا ہے۔ بھارت منظم طریقے تھی جعلی مقابلہ وچ کشمیریوں دی نسل کشی کر رہا ہے، جڑا کہ فاشسٹ مودی حکومت دی جموں کشمیر وچ مسلماناں دے آبادیاتی تناسب دی تبدیلی دی پالیسی دا واضح حصہ ہے۔ کشمیریوں دی تحریک آزادی دی تاریخ حیدرپورہ جیسے بیان جعلی مقابلہ تھی پری پئی ہے۔ وقت آ گیا ہے کہ کشمیریوں دی نسل کشی دے خلاف بین الاقوامی برادری ان کو عملی اقدام کرے۔